ذرا دیکھو نا موت روز دیئے نا صبح بھی اعلانے شام بھی اعلانے لیکن دوستا آج تو میں موت دی تیاری کروں آخرت دی تیاری کروں قبر دی تیاری کروں قبر دی تیاری کیا ہے روزانہ قرآن دی تلاوت کرو نماز پابندی نال پڑھو اگر روزے رکھو حج فرض دی گئے حج ادا کرنے اللہ نے تے کو طاقت دی ہے زکاة تیرے تے فرض دی گئے موت دی تیاری ہے زکاة ادا کر تیرے فصلہ تیار ہو چکے انہا حشر ادا کر آزرہ دیکھنا رات کو اٹھی کے اپنے رب کو منایا کر رب کو راضی کتنا کر پتہ کوئی نہیں اس وقت ملک الموت آونے تے آکے تیری روح قبض کر گنے آج تو لوگ نیکی مفت بھی نہیں گندے جہنم مل گندے کرے دے ودنہ ہر بندے کو دیکھو تکبر دے اندر غرور دے اندر فرعی دے اندر کہ میں جی ہے کوئی کہنا ہم جماعتی کر نیز دی یہ مثال دے مصداق بندہ ویندے اے روز دے اندر حالکہ اپنے حد جنال میت کو غسل بھی دے دے پہے ہیں کہ ساتھ بلائی میں غسل بھی جڑے اپنے حد جنال میت کو کفن بھی دے دے پہے ہیں بلا وہ کفن ساجے ہوتے بھی آونے اپنے حد جنال قبر کے اندر بھی اترے لے پہے مٹی بھی پہدے پہے لیکن دوستا سب ہوتے یہ سوچ بھی کوئی نہیں سجے یہ نظری ہے بس مرنا نہ مر گئے صحیح نہیں ہمیشہ رہنے آج مان کریں دے اپنے زمینیں دے ہوتے مان کریں دے اپنے چتادیں دے ہوتے مان کریں دے اپنے عہدے دے ہوتے مان کریں دے اپنی کرسی دے ہوتے صدیق مدنی دا تصور دل دے اندر رکھ میں فکر آخرت دے ہونا چاہنا موت دی تیاری دے ہونا چاہنا عزت انکساری دے سامنا چاہنا اللہ نے تمہیں کو پیغام کیا لیتے حکم کیا لیتے کہ تیکنے پہلے لیکن بڑے بڑے سکندری دنیا تو چلے گئے زمین علیہ چلے گئے تو اسے ایک مربع دا مالک دو مربع دا مالک ایک فیکٹری تے ایک کوٹی دا مالک اسے آذرہ دیکھنا اجڑ گیا لوگا اجڑ گیا لوگا جس کے ہزاروں مالی تھے اور سکندر کا جب جنازہ اٹھا تو دونوں ہاتھ خالی تھے مارنا کی تاکر زمینیں دے ہوتے جدادیں دے ہوتے عہدے دے ہوتے کرسی دے ہوتے اللہ دے سامنے آکے ان کے ساری کیتے کر صبح بھی رونا کر شام بھی رونا کر اے پرانے جٹ لوگ جرے وطن اے پٹکے آلے سادے لوگ اے ڈیڈی آلے آدھر آنندہ کے کرو بھی در روتے نہ کرو بھی بولو یار بولو جب رب زبان بھی تے بلند یا ماشاءاللہ نار کہنا ہونا چاہتے دل دے اندر آدھر توجہ کر صدیق مدنی آکنا چاہتے نا جسم تیرا نا جان تیری زمینہ تا اپنی جاتے رہ گئے تے اپنے جسم سے تو ہی کنٹرول کرو اکھ دے کنٹرول کو نہیں زبان دے کنٹرول کو نہیں تو انہیں چیزوں دا مالک نہیں مالک کون ہے بولو نا جسم تیرا نا جان تیری اے ترکا رب رحمان دے انہیں حکم بغیر تو بے وس ہے اے فیصلہ پڑھ قرآن دے میرے جسم تے میری مرضی ہے اے وہم گمان انسان دے تیری روح شاکر مالک دی اور تیرا ڈھانچہ قبرستان دے جرادے موتا میں اچھا کیا کرو سبحان اللہ اللہ صاحب موت دی قبر دی آخرت دی تیاری توفیق نصیب فرماوے انسان